جداں قسمت نمانی دے ستارے ٹھیک نہیں ہوندے، تداں اوکھی گزردی اے، گزارے ٹھیک نہیں ہوندے۔ تداں اوکھی گزردی اے، گزارے ٹھیک نہیں ہوندے۔ اور غریبی وچ پک لگدا سدا کھوٹے تے کھریاں دا۔ غریبی وچ پک لگدا سدا کھوٹے تے کھریاں دا۔ مقدر ٹھیک ہوون تاں نتارے ٹھیک نہیں ہوندے۔ مقدر ٹھیک ہوون تاں نتارے ٹھیک نہیں ہوندے۔ اور توجہ چاہساں کہ چھڑا کے انگلی بچپن وچ ماں میری نے دسیا ہا۔ چھڑا کے انگلی بچپن وچ اے ماں میری نے دسیا ہا، توں خود پیراں تے ٹریا کر، سہارے ٹھیک نہیں ہوندے۔ مہربانی سائیں، مہربانی سائیں، مہربانی سائیں۔ میں نوکر سائیں، میں تابعدار سائیں، لکھ واری آکھساں۔ چھڑا کے انگلی بچپن وچ ماں میری نے دسیا ہا، توں خود پیراں تے ٹریا کر، سہارے ٹھیک نہیں ہوندے۔ اور خمینی دا عزم لے کے جے کوئی آوے تاں گل بنسی۔ خمینی دا عزم لے کے جے کوئی آوے تاں گل بنسی۔ لٹیرے دی حکومت وچ ادارے ٹھیک نہیں ہوندے۔ لٹیرے دی حکومت وچ ادارے ٹھیک نہیں ہوندے۔ اور توجہ کرے کہ میری اکھیاں دے ساویں توں نہ ملیا کر رقیباں نوں۔ قبلہ، دوہڑے رنگا مصرعاں آہندا پیاں۔ میری اکھیاں دے ساویں توں، میری اکھیاں دے، لٹیرے دی حکومت، قافیہ یاد رکھیا، لٹیرے دی حکومت وچ ادارے ٹھیک نہیں ہوندے۔ اور میری اکھیاں دے ساویں توں نہ ملیا کر رقیباں نوں۔ اگلی مثال بالکل نویں دیندا پیاں، بالکل نویں مثال ہے، شعراء حضرات دی نذر کردا پیاں۔ نویں مثال بالکل۔ میری اکھیاں دے ساویں توں نہ ملیا کر رقیباں نوں۔ کیوں؟ یار جنازے کول غیراں دے بلارے ٹھیک نہیں ہوندے۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ میری اکھیاں دے ساویں توں نہ ملیا کر رقیباں نوں۔ جنازے کول غیراں دے بلارے ٹھیک نہیں ہوندے۔ اور میرے شعراں نوں اج توڑی کسے کاتب نے لکھیا نہیں۔ میرے شعراں نوں اج توڑی کسے کاتب نے لکھیا نہیں۔ کتاباں وچ قسم رب دی انگارے ٹھیک نہیں ہوندے۔ کتاباں وچ قسم رب دی انگارے ٹھیک نہیں ہوندے۔ اور زمانے وچ محبت دا